اج میں حیران ہاں لوگاں دی عقل تو، لوگاں دی علمی قابلیت تو۔ آج ساڈے معاشرے دا نوجوان موبائل پکڑدا ہے، ان دے سامنے آندا ہے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے یہ فرمایا، اگے حدیث لکھی ہوندی، کوئی جملہ لکھیا ہوندا ہے، یا انٹرنیٹ چلاندا ہے تے کسے مولوی نوں سننا شروع کردا ہے جنوں وہ مذہبی سکالر سمجھ رہا ہے، علمی سمجھ رہا ہے کہ اس بندہ بڑا علمی ہے، علم رکھن والا ہے، یہ بندہ حدیث تو بغیر گل ہی نہیں کرتا۔ کسے بندے کسے مذہبی سکالر دی، وہ کوئی جیلمی ہوئے، کوئی غامدی جیسا گمراہ بندہ ہوئے، انہاں دی تقریر سن کے تے بندہ سمجھدا ہے لو جی میں سمجھ گیا، میں نے سمجھ آ گئی ہے با رسول اللہ دی اس حدیث دا ہے مطلب ہے۔ اج نوجوان سمجھن والا موبائل تو کسے بندے دے منہوں گل سن کے 100% مطمئن ہو جاندے ہیں کہ اے ٹھیک بندہ گل کر رہا ہے تے ساڈے علاقے دے سارے علماء غلط نے، یا نیٹ تو سوشل میڈیا تو حدیث پڑھ کے تو سمجھدے اے حدیث ٹھیک ہے، ساڈے مولوی صاحب جڑے نو غلط حدیثاں بیان کر رہے ہیں، وہ بندہ سمجھ جاندہ لو جی میں حدیث سمجھ آ گئی ہے، ہون سارے بندے غلط نے تے کلا میں ٹھیک ہاں۔ خالی موبائل جو حدیث پڑھ کے یا سن کے تسی اور میں ان دے تے عمل نہیں کر سکتے۔ حدیث دے وچوں مسئلہ اخذ کرنا، قرآن دے وچوں مسئلہ اخذ کرنا، اے عوام دا کام نہیں، اے اس دور دے علماء دا کام نہیں، اے اللہ تعالیٰ نے مجتہد نو شان عطا فرمائی ہوندی ہے، جڑے چند مخصوص لوگ ہوندے نے جنہاں نو شان مجتہدین اللہ نے بیان فرمائی ہوندی ہے، او قرآن و حدیث دا نچوڑ کڈ کے امت مسلمہ دے سامنے پیش کر دینے تے لوگ ان دیتے عمل کر دینے۔ مجتہدین دے وچوں اس ٹائم 4 امام شافعی رحمت اللہ علیہ، امام مالک رحمت اللہ علیہ، امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، اور جنہ دی اسی تقلید کرنے فقہ دے اندر امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ، انہاں نے تشریعات کیتیاں نے تے انہاں دے اتے عمل کرنا ساڈی واسطے ضروری ہے۔ حضرت سلیمان آمش رحمت اللہ علیہ فرماندے نے حسبو کا، اے ابو حنیفہ بس کر، ابو حنیفہ بس کر، ما حدثتک فی میاتی یومن، اے جملہ سنیا جی، آپ فرماندے نے ابو حنیفہ جڑیاں میں احادیث مبارکہ توانوں 100 دن دے اندر، 100 فی میاتی یومن، 100 دن دے اندر میں توانوں حدیثاں بیان کیتیاں نے، ابو حنیفہ میں 100 دن اج بیان کیتیاں نے، تو ساریاں حدیثاں ایک لمحے چ مینوں سنا دیتیاں نے۔ محدثین سانو احادیث مبارکہ تے ہوندیاں نے، احادیثاں ساڈے کول موجود نے حضور دیاں بیان کردہ، لیکن انہاں دی تشریح دے اندر جڑے مسائل اخذ ہوندے نے وہ اسی نہیں جان دے، جویں ڈاکٹر دوائی دا طریقہ جان دے، فقہا تسی احادیث مبارکہ دی روشنی دے اندر مسائل اخذ کرنا تسی جان دے ہو، اسی حدیثاں صرف رکھنا جاننے ہاں۔ خطیب تبریزی رحمت اللہ علیہ کتاب اپنی لکھ کے تے اے جملہ لکھ دینے تے آپ فرما دینے، میں اپنی کتاب مشکات شریف دے اندر جتنیاں حدیثاں لکھیاں نے میں انہاں دے راویاں دے حالات جمع کیتے نے علیحدہ کتاب دے اندر، لیکن اس کتاب دے اندر میں امام اعظم ابو حنیفہ دا بھی ذکر کیتا ہے۔ کیا فرماندے نے اگرچہ میں امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ تو کوئی ایک بھی حدیث روایت نہیں کیتی، ایک بھی حدیث روایت نہیں کیتی، کتاب انہاں دا ذکر ہے جنہاں حدیثاں روایت کیتیاں نے۔ آپ فرماندے نے میں اپنی کتاب مشکات شریف دے اندر امام اعظم ابو حنیفہ تو کوئی حدیث روایت نہیں کیتی، پھر بھی میں انہاں دا ذکر کیتا ہے، وجہ کیے؟ آپ فرماندے نے حدیثاً فی المشکاتی للتبرکی لعلو مرتبتی ووفور علمی، آپ فرماندے نے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ دا رتبہ اتنا بلند ہے، آپ دا علم اتنا وسیع ہے کہ میں انہاں دے ذکر تو برکت حاصل کرن واسطے انہاں دا ذکر اپنی کتاب کیتا ہے، اس واسطے کہ میں انہاں دا ذکر کرانگا تے اللہ مینوں برکت عطا فرمائے گا۔ رہنمائی کرنا، لوگاں دی پیشوائی کرنا، اے اللہ نے اپنے نبیاں دی لگائی سی،
نبیاں تو بعد اللہ تعالیٰ نے اپنے نبیاں دی امتاں دے وچ جڑے علماء موجود ہوندے نے اللہ یہ ڈیوٹی انہاں دے ذمے لگائی، اور انبیاء تو بعد جڑے اس امت محمدیہ دے اندر سب تو بڑے پیشوا اور دینی رہنما نے او حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ اہل بیت اطہار رضوان اللہ علیہم اجمعین نے، کہ جنہاں نے سکھیا بھی حضور کولوں تے جنہاں دی تربیت بھی حضور نے فرمائی ہے۔ صحابہ تے اہل بیت تو بعد تابعین دا نمبر ہوندا ہے جنہاں دی تربیت صحابہ نے فرمائی ہے، جنہاں صحابہ کولوں دین سکھیا ہے، جنہاں صحابہ کولوں حضور دیاں حدیثاں سنیاں نے، اور تابعین دے وچوں بڑے ہی پیارا اور خوبصورت نام حضرت امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ نے، انہاں دا مقام و مرتبہ ہے کہ جنہاں نے قرآن و حدیث دی ایسی تشریحات فرمائی کہ تقریباً 1250 سال تو لے کے اج تک لوگ آپ دی ہی قرآن و حدیث دی کیتی ہوئی تشریحات دے مطابق اللہ دے قرآن اور حضور دے فرمان تے عمل کر رہے نے۔ تساں نے سماعت فرمایا ہے بڑی تفصیل دے نال کہ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ کو حضرت امام اعظم ابو حنیفہ نے فیض حاصل کیتا، حضرت امام حسین دے پوتے حضرت امام محمد باقر رضی اللہ تعالیٰ عنہ آپ کو حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ نے فیض حاصل کیتا، اور تقریباً آپ دے 4000 اساتذہ کرام سن جنہ دے کولوں آپ نے دین مصطفیٰ سکھیا، اور آپ نے ہی سب تو پہلے فقہی اصول ترتیب دیتے، سب تو پہلے آپ نے ہی ابواب بندی مسائل فقہ دی فرمائی، آپ نے ہی قرآن و حدیث دی تشریحات کر کے لکھاں مسائل لوگاں دے سامنے فقہ حنفی دی صورت دے اندر پیش کیتے، آپ نے ہی دنیا اسلام دے اندر اسلامی عدالتی نظام آپ دے ہی ذریعے دنیا تے قائم ہویا، اور اے تفصیل دے نال تساں سماعت فرمایا گزشتہ جمعۃ المبارک دے موقع تے اس ہی موضوع نو تسلسل دیندیاں ہویاں اسی اگے بڑھانے ہاں۔ اللہ رب العزت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ دی بصیرت اور آپ دا علم و حکمت دے دریا دے وچوں اللہ تعالیٰ جل ذکرہ چند قطرے سانو بھی عطا فرمائے گا، اور اسی اندے تے عمل کران گے تے اللہ تعالیٰ ساڈی بخشش دا اینو ذریعہ بنا دے گا۔ پیارے بھائیو، حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کون نے؟ آپ او ہستی نے کہ آپ دی تعریف صرف انہاں لوگاں نہیں کیتی جنہ آپ دی تقلید کردے نے، جڑے آپ دی فقہ حنفی تے عمل کردے نے، بلکہ آپ دی تعریف دوسرے جڑے آئمہ مجتہدین نے انہاں بھی آپ دی تعریف فرمائی ہے، اور دوسرے آئمہ مجتہدین دی تقلید کرنے والے جڑے مسلمان نے انہاں بھی امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ دی عظمت بھی بیان فرمائی ہے، بلکہ آپ دے مناقب دے اتے بڑیاں بڑیاں کتاباں تصنیف فرمائیاں نے۔ ایسی شان آپ نما صرف اپنے ہی آپ دی تعریف نہیں کر رہے، جڑے دوسرے ائمہ کرام دی تقلید کردے نے وہ بھی آپ دی عظمت بھی مندے نے اور آپ دی شاناں بھی بیان فرماندے نے۔ تواڈے سامنے میں جلیل القدر تابعی حضرت سلیمان اعمش رحمۃ اللہ تعالی علیہ، ایو ہستی دا نام ہے حضرت سلیمان اعمش تابعی، حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ سمیت آپ سینکڑوں محدثین دے بھی استاد نے، یعنی امام صاحب جڑے نے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ دے بھی استاد نے، اور آپ جیسے سینکڑوں محدثین دے استاد نے حضرت سلیمان اعمش رحمۃ اللہ تعالی علیہ۔ آپ تشریف فرما نے، آپ دی بارگاہ دے اندر حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ بھی حاضر نے، چونکہ آپ دے شاگرد نے، فیض یافتہ نے آپ دے۔ حضرت سلیمان اعمش رحمۃ اللہ علیہ آپ دے کولوں لوگاں نے مسائل دریافت کیتے، چند مسائل پوچھے،
تے آپ نے اس مسائل دے بارے حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ جڑے کول موجود سن انہاں کولوں رائے لئی کہ اے ابو حنیفہ تہاڈی انہاں مسائل دے بارے کی رائے وے، کی رائے تسی رکھ دیو؟ تے امام صاحب نے او مسائل دے بارے جدو جواب دیتا، مسائل نو حل فرمایا، جدو مسائل دا جواب امام صاحب نے دیتا تے آپ دے استاد حضرت سلیمان احمد رحمۃ اللہ علیہ، توجہ کریا جی، انتہائی زیادہ توجہ کرو گے تو گل پھر سمجھ آئے گی۔ جدوں آپ دے استاد حضرت سلیمان احمد رحمۃ اللہ علیہ آپ نے امام صاحب دے جواب سنیا نا تے آپ پوچھ دے نے اے ابو حنیفہ اے جڑے مسائل تو بیان کر رہے ہیں اے حضور علیہ السلام دی او کیڑیاں احادیث مبارکہ نے جنہاں نو پڑھ کے تے انہاں تو مسائل اخذ کر کے حدیث دی روشنی دے اندر تو بیان کر رہے ہیں، او حدیثاں تے ذرا میں سنا، یعنی او حدیث مبارکہ ابو حنیفہ میرے سامنے بیان کر جنہ حدیث مبارکہ دی روشنی دے اندر تو اے مسائل فقہیہ دا میں نے جواب دیتا ہے۔ امام صاحب نے حدیث مبارکہ سنانیاں شروع کیتیاں تے آپ نے تقریباً 100 دے قریب احادیث مبارکہ استاد صاحب دے سامنے بیٹھ کے آپ نو سنائیاں، 100 دے قریب احادیث مبارکہ بیان فرمائیاں۔ حضرت سلیمان احمد رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے حسبک ما حدثتک فی مئات یوم حدثتنی فی ساعۃ ما علمت انک تعمل بهذه الاحادیث۔ حضرت سلیمان احمد رحمۃ اللہ علیہ فرماندے نے حسبک، اے ابو حنیفہ بس کر، ابو حنیفہ بس کر، ما حدثتک فی مئات یوم، اے جملہ سنیا جی، آپ فرماندے نے ابو حنیفہ جڑیاں میں احادیث مبارکہ توانو 100 دن دے اندر، 100 فی مئات یوم، 100 دن دے اندر میں توانو حدیثاں بیان کیتیاں نے، ابو حنیفہ میں 100 دن اج بیان کیتیاں نے، تو ساریاں حدیثاں ایک لمحے چ مینوں سنا دیتیاں نے، میں 100 دنوں دے اندر حدیث مبارکہ تواڈے سامنے بیان کیتیاں نے، تو ایک لمحے ساریاں حدیثاں مینوں سنا دیتیاں نے۔ پھر آپ نے فرمایا ما علمت انک تعمل بهذه الاحادیث، آپ نے فرمایا میں نہیں جاندا کہ تسی فقہا جڑے فقیہ ہوندے ہو، فقہ جاندے ہو، قرآن و حدیث دی روشنی چوں مسائل نکال دے ہو، آپ نے فرمایا میں نہیں جاندا با تسی انج حدیثاں تے عمل کر دے ہو جویں آج ابو حنیفہ تو میرے سامنے مسائل دا جواب ارشاد فرمایا ہے۔ اگلا جملہ آپ نے بڑا بیوٹیفل جملہ بولیا، آپ فرماندے نے کہ یا معاشر الفقہاء انتم الاطباء ونحن الصیادلہ وانت ایھا الرجل اخذت بکلا الطرفین، اے جملہ بڑا آپ نے پیارا بولیا، آپ فرماندے نے اے فقہا انتم الاطباء، تسی طبیب ہو، نحن الصیادلہ، اسی سٹور والے ہاں، پنساریاں، میں اپنے لفظ اگر جملہ سمجھاواں تو حضرت سلیمان احمد رحمۃ اللہ علیہ نے فرمایا ابو حنیفہ اسیاں پنساری، جویں پنساری ہوندے نے نا تے سٹور تے انہاں دوائیاں رکھیاں ہوندیاں نے، دوائیاں رکھیاں ہوندیاں نے تے انہاں دوائیاں رکھیاں نے، لیکن انہاں نوں اے کو نہیں پتا وا اے دوائی تساں استعمال کیویں کرنی ہے، انہاں خالی رکھیاں نے، کوئی آ کے پوچھدا جی اے سانو دوائی دے دیو تو وہ دے دیندے نے، وہ صرف دوائی رکھی بیٹھے نے سٹور والے نے، سٹور والے نوں پتہ نہیں ہوندا بھائی دوائی استعمال کیویں کرنی ہے، دوائی استعمال کرن دا طریقہ ڈاکٹر دسنا ہوندا ہے، دوائی استعمال کرن دا طریقہ طبیب بیان کرنا ہوندا ہے، تے آپ نے فرمایا کہ ابو حنیفہ تسی او فقہا، تسی او طبیب، اسیاں پنساری سٹور والے، جویں پنساری نوں دوائیاں دا نہیں پتا ہوندا، دوائیاں موجود ہوندیاں ان دے استعمال دا طریقہ ڈاکٹر جاندا ہے،
آپ نے فرمایا اسی طرح اسی محدثین سانو احادیث مبارکہ تے آندیاں نے، احادیثاں ساڈے کول موجود نے حضور دیاں بیان کردہ، لیکن انہاں دی تشریح دے اندر جڑے مسائل اخذ ہوندے نے وہ اسی نہیں جان دے، جویں ڈاکٹر دوائی دا طریقہ جان دے، فقہا تسی احادیث مبارکہ دی روشنی دے اندر مسائل اخذ کرنا تسی جان دے ہو، اسی حدیثاں صرف رکھنا جاننے ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ پھر آپ نے فرمایا ایھا الرجل اخذت بکل الطرفین، آپ نے فرمایا ابو حنیفہ تسی حدیث دے بھی ماہر ہو تے تسی فقہ دے بھی ماہر ہو۔ صدقے جاواں استاد اپنے شاگرد دی تعریف کر رہے ہیں کہ ابو حنیفہ تسی حدیث دے بھی ماہر ہو تسی فقہ دے بھی ماہر ہو۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، آپ دی عظمت کیا ہے؟ جتنے بھی اس ٹائم فرقے موجود نے، مسالک موجود نے، کوئی کسی مسلک دے نال تعلق رکھ دے، ہر ایک مسلک والے دے ادارے دے اندر مدرسے دے اندر ایک کتاب پڑھائی جاندی ہے، اس کتاب دا نام ہے مشکات المصابیح۔ یعنی دیوبندی نے، وہابی نے، اہل تشیع نے، اہل سنت و جماعت نے، انہاں ساریاں دے اداریاں دے اندر مشکات شریف احادیث دی کتاب ہے، انہوں پڑھایا جاندہ ہے۔ اور یہ کتاب جنہاں لکھی ہے نا، انہاں دا نام ہے خطیب تبریزی ولی الدین محمد شافعی رحمۃ اللہ علیہ۔ خطیب تبریزی رحمۃ اللہ علیہ آپ نے اپنی مشکات دے اندر جڑیاں حدیثاں موجود نے، وہ حدیثاں جنہاں روایت کیتیاں نے نا، جنہاں نسی راوی کہنے ہیں، حدیث نو روایت کرنے آڑا، آپ نے اپنے ساریاں حدیث مبارکہ دے راویاں دے حالات علیحدہ جمع کر کے ایک کتاب لکھی، جن دے اندر صرف او راویاں دے حالات موجود نے جنہ راویاں تو او احادیث مبارکہ روایت ہویاں نے جڑیاں مشکات شریف دے اندر موجود نے۔ اس کتاب دے اندر خطیب تبریزی رحمۃ اللہ علیہ نے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا بھی ذکر خیر فرمایا۔ توجہ ہے؟ محبت نہ بولو نا سبحان اللہ۔ گل سمجھیا جی، خطیب تبریزی رحمۃ اللہ علیہ نے جس کتاب دے اندر اپنی کتاب مشکات شریف دی احادیث دے راویاں دے حالات جمع فرمائے، اس کتاب دے اندر امام صاحب دا بھی ذکر فرمایا۔ ذکر کر کے تے خطیب تبریزی رحمۃ اللہ علیہ فرماندے نے، آپ فرماندے نے والغرض بإیراد ذکری فی ھذا الکتاب وإن لم نروی عنہ حدیثا فی المشکات للتبرک بہ لعلو مرتبتہ ووفور علمہ۔ جنہیں سمجھ آوے لازمی بولیا جی۔ خطیب تبریزی رحمۃ اللہ علیہ کتاب اپنی لکھ کے تے اے جملہ لکھ دینے تے آپ فرماندے نے میں اپنی کتاب مشکات شریف دے اندر جتنیاں حدیثاں لکھیاں نے میں انہاں دے راویاں دے حالات جمع کیتے نے علیحدہ کتاب دے اندر، لیکن اس کتاب دے اندر میں امام اعظم ابو حنیفہ دا بھی ذکر کیتا ہے۔ تو آپ فرماندے نے اگرچہ میں امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تو کوئی ایک بھی حدیث روایت نہیں کیتی، ایک بھی حدیث روایت نہیں کیتی، کتاب انہاں دا ذکر ہے جنہ حدیثاں روایت کیتیاں نے۔ آپ فرماندے نے میں اپنی کتاب مشکات شریف دے اندر امام اعظم ابو حنیفہ تو کوئی حدیث روایت نہیں کیتی، پھر بھی میں انہاں دا ذکر کیتا ہے۔ وجہ کیے؟ آپ فرماندے نے حدیثاً فی المشکات للتبرک لعلو مرتبتہ ووفور علمہ۔ آپ فرماندے نے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ دا رتبہ اتنا بلند ہے، آپ دا علم اتنا وسیع ہے کہ میں انہاں دے ذکر تو برکت حاصل کرن واسطے انہاں دا ذکر اپنی کتاب وچ کیتا ہے، اس واسطے کہ میں انہاں دا ذکر کراں گا تے اللہ مینوں برکت عطا فرمائے گا۔ اللہ اکبر۔ ایسی ہستی میں امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے
ایسی شخصیت حامل نے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کہ آپ دا ذکر خیر محدثین برکت حاصل کرنے واسطے اپنی کتاب وچ کردے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اج میں حیران ہاں لوگاں دی عقل تو، لوگاں دی علمی قابلیت تو، کہ اج بندہ موبائل پکڑدا ہے، ساڈے معاشرے دا نوجوان، توجہ ہے، آج ساڈے معاشرے دا نوجوان موبائل پکڑدا ہے، ان دے سامنے آندا ہے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے یہ فرمایا، اگے حدیث لکھی ہوندی، کوئی جملہ لکھیا ہوندا ہے، یا انٹرنیٹ چلاندا ہے تے کسے مولوی نے سننا شروع کردا ہے جنہوں وہ مذہبی سکالر سمجھ رہا ہے، جنہوں آپ علمی سمجھ رہا ہے کہ اس بندہ بڑا علمی ہے، علم رکھن والا ہے، یہ بندہ حدیث تو بغیر گل ہی نہیں کرتا، کوئی وہ سندا ہے تے کوئی کسی عالم دین دی گل سننا شروع کر دیندا ہے، کسی بندے کسی مذہبی سکالر دی، وہ کوئی جیلمی ہوئے، کوئی غامدی جیسا گمراہ بندہ ہوئے، انہاں دی تقریر سن کے تے بندہ سمجھدا ہے لو جی میں سمجھ گیا، میں نے سمجھ آ گئی ہے با رسول اللہ دی اس حدیث دا ہے مطلب ہے، توجہ ہے، میں دوبارہ جملہ دہران لگا، آج نوجوان سمجھن والا موبائل تو کسے بندے دے منہوں گل سن کے 100% مطمئن ہو جاندے ہیں کہ اے ٹھیک بندہ گل کر رہے ہیں تے ساڑھے علاقے دے سارے علماء غلط نے، یا نیٹ تو سوشل میڈیا تو حدیث پڑھ کے تو سمجھ دے اے حدیث ٹھیک ہے تے ساڑھے مولوی صاحب جڑے نو غلط حدیثاں بیان کر رہے ہیں، وہ بندہ سمجھ جاندہ لو جی میں حدیث سمجھ آ گئی ہے، ہون سارے بندے غلط نے تے کلہ میں ٹھیک ہاں۔ اے سنو ساڑھے اسلاف دا کی طریقہ ہے، حدیث سمپل پڑھ کے عمل کرن آستے کتنیاں شرطاں دا ہونا ضروری ہے، خالی موبائل جو حدیث پڑھ کے یا سن کے تسی اور میں ان دیتے عمل نہیں کر سکتے۔ مجتہد دین دا طریقہ کیا ہے؟ اللہ اکبر کبیرہ، سب تو پہلے جیڑی موبائل چوں کسی کتاب چوں تسی حدیث پڑھ دیو، عوام نو پتہ ہوندہ ہے با جیڑی میں حدیث پڑھ رہے ہیں یہ حدیث صحیح ہے یا غیر صحیح ہے؟ بولو، حدیث صحیح دی کی تعریف ہے عوام جان دی ہے، حدیث ضعیف کنو کہن دینے عوام نو پتہ ہے، حدیث مدلس کنو کہن دینے، حدیث منقطع کنو کہن دینے، جی عوام نو یہ نہیں پتا کہ حدیث صحیح کنو کہن دینے۔ پھر اس تو بعد انہیں اس گال دا نہیں پتا کہ اگر حدیث کوئی صحیح ثابت ہو جائے تو ان دی سند تے غور کیویں کرنا ہے، ان دے لفظاں تے غور کیویں کرنا ہے، ان دے متن تے غور کیویں کرنا ہے۔ اگر انہیں اس چیز دا پتا ہوئے نا حدیث صحیح ہوئے بالکل صحیح ہے تے پھر بھی بغیر مجتہد تو عوام ان دیتے عمل نہیں کر سکتی۔ امام اہل سنت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا بریلوی رحمۃ اللہ علیہ نے فتاوی رضویہ دے اندر لکھے ہے، آپ فرماندے نے مجتہد حدیث تے عمل کرنے واسطے 4 مراحل چو گزرد ہے۔ کتنے 4 مراحل چو گزرن تو بعد او حدیث تے عمل کردہ ہے۔ پہلا مرحلہ آپ فرماندے نے جدوں حدیث سامنے ہوندی ہے نا تے مجتہد اس حدیث دے جتنے راوی ہوندے نے انہاں راویاں دی ساری زندگی نو پرکھ دے۔ ایک حدیث نو 10 بندے روایت کرن والے نا تو مجتہد نے 10 بندیاں دی زندگی دے سارے معاملات پرکھنے نے، یہ بندہ جھوٹ تے نہ آیا بولدا، یہ بندہ بے نماز تے نہ آیا، یہ بندہ کذاب تے نہ آیا، یہ بندہ حدیثاں اپنے کولو گھڑدا تے نہ آیا۔ ان دی ساری ہسٹری، ان دی عمر 40 سال 50 سال 20 سال 25 سال، مجتہد نے پہلا مرحلہ یہ وے کہ حدیث دے جتنے راوی نے انہاں دی ساری زندگی نو پرکھنا ہے کہ کوئی راوی ایسا تے نہیں جنہوں شریعت قبول ہی نہیں کر دی۔ جی اس پہلے مرحلے وچوں سارے راوی پاس ہو جان کہ کوئی راوی شریعت دی خلاف ورزی کرن والا نہیں، سارے پرفیکٹ نے، پہلا مرحلہ۔ پھر اگلا دوسرا مرحلہ آئے گا۔ دوسرا مرحلہ یہ وے ایک حدیث
حدیث دیاں 5-10 کتاباں دے وچ آउندی ہے. اس کتاب وچ بھی حدیث موجود ہے، دوسرے وچ بھی موجود ہے، تیسرے وچ بھی موجود ہے، چوتھی وچ بھی موجود ہے. مثال دے طور 5 کتاباں دے اندر ایک حدیث 5 کتاباں وچ آئی ہے. ہن مجتہد نے انہاں 5 کتاباں دے وچ جیڑی سند آئی ہے، جیڑے حدیث دے لفظ آئے نے انہاں نوں پرکھنا ہے کہ کیا یہ 5 حدیثاں ٹھیک نے. تیسرا مرحلہ اوے وے کہ مجتہد نے سند اور متن دے اندر جڑیاں چھپیاں ہوئیاں مخفی علتاں نے انہاں دے اُتے غور و فکر کرنا ہے کہ کیا اس حدیث دا متن قرآن دے نال ٹکرا تے نہیں رہا. کہ رسول اللہ دی کوئی حدیث سامنے آوے تے قرآن وچ اور ہووے تے حدیث وچ اور ہووے، کیا یہ حدیث قرآن نال ٹکراندی تے نہیں پئی؟ کیا اس حدیث تے عمل کیتیاں قرآن دی خلاف ورزی تے نہیں ہو رہی؟ یہ تیسرا مرحلہ انہاں غور کرنا ہے. اگر حدیث قرآن دی عدالت دے اندر پاس ہے پھر چوتھا مرحلہ ہونا ہے، اور چوتھے مرحلے دے اندر انہاں نے عربی دی جتنیاں لغات ساڑے کول موجود نے انہاں لغات دے اندر جنہوں لغت کہندے ہو، ڈکشنری کہندے ہو، اس ڈکشنری دے اندر انہاں نے 15 20 10ویں علوم دی روشنی دے اندر غور و فکر کرنا ہے کہ اے حدیث دا متن اور لفظ دے اندر اے کسی اصول دین دے خلاف تے نہیں، اے قرآن دے خلاف تے نہیں، ان دے اندر کوئی راوی قذاب تے نہیں. اے 4 مرحلیاں وچوں گزرن تو بعد مجتہد نے حدیث دی روشنی دے وچوں ایک مسئلہ اخذ کر کے ساڈے سامنے پیش کرنا ہے کہ اے میرے محبوب دی امت اس مسئلے تے عمل کرو، اے مسئلہ نبی دی اس حدیث دے وچوں ثابت ہو رہے. توجہ ہے. ہن ایمانداری نال دسنا بندے تسی بھاویں سادے بیٹھے ہو، انہاں گلاں دا عوام نوں پتہ ہوندا ہے. عوام چھڑیاں ساڈے ورگیاں انپڑھ مولویاں نوں کوئی نہیں پتہ ہوندا انہاں گلاں دا. حدیث دے وچوں مسئلہ اخذ کرنا، قرآن دے وچوں مسئلہ اخذ کرنا، اے عوام دا کام نہیں، اے اس دور دے علماء دا کام نہیں. اے اللہ تعالیٰ نے مجتہد نو شان عطا فرمائی ہوندی ہے. جڑے چند مخصوص لوگ ہوندے نے جنہاں نو شان مجتہدین اللہ نے بیان فرمائی ہوندی ہے، او قرآن و حدیث دا نچوڑ کڈ کے امت مسلمہ دے سامنے پیش کر دینے تے لوگ ان دیتے عمل کر دینے. مجتہدین دے وچوں اس ٹائم 4 امام شافعی رحمت اللہ علیہ، امام مالک رحمت اللہ علیہ، امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، اور جنہ دی اسی تقلید کرنے فقہ دے اندر امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ، انہاں نے تشریعات کیتیاں نے تے انہاں دے اتے عمل کرنا ساڈی واسطے ضروری ہے. توجہ ہے. امام ربانی مجدد الفسانی شیخ احمد فاروقی سرہندی رحمت اللہ علیہ، آپ دے پیرو مرشد ہوئے نے خواجہ نقش بند خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ، بہت بڑے اللہ تعالیٰ دے ولی نے. امام ربانی جڑے اپنے وقت دے مجدد سن انہاں دے بھی پیرو مرشد نے خواجہ نقش بند خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ. اتنا چوٹی دا عالم دین حضور اللہ تعالیٰ نے انہوں نے ولایت بھی عطا فرمائی ہے. انہوں نے ایک حدیث پڑھی کہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، حضرت عبادہ بن سامت روایت ہے، رسول اللہ نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، جڑا بندہ سورہ فاتحہ نہیں پڑھدا ان دی نماز نہیں ہوندی. توجہ ہے. جڑا بندہ سورہ فاتحہ نہیں پڑھدا ان دی نماز ہے. یہ حدیث خواجہ نقش بند رحمت اللہ علیہ آپ نے پڑھی تے آپ نے سمجھے آپ اس حدیث دا مطلب ہے امام دے پیچھے بھی سورۃ فاتحہ پڑھنی ہے، کلیاں بھی سورۃ فاتحہ پڑھنی ہے، امام دے پیچھے کھلو کے بھی قرات کرنی ہے. تے آپ نے امام دے پیچھے قرات کرنا شروع کر دیتی. حالانکہ جماعت ہو رہی ہوئی تو امام دے پیچھے قرات کری دی نہیں. آپ نے جدوں یہ حدیث پڑھی نا میں سورۃ فاتحہ تو بغیر نماز ہی نہیں ہوندی، آپ نے بھی قرات کرنا شروع کر دیتی. آپ فرماندے نے چند دن گزرے تے مینوں خواب دے اندر امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دی زیارت ہوئی.
تو امام صاحب نے فرمایا خواجہ صاحب کثیر تعداد دے اندر غوث کتب ابدال جنہاں اللہ نے غوثیت دا رتبہ عطا فرمایا، کتب بنایا، جنہاں اللہ تعالیٰ نے ابدال دا درجہ عطا فرمایا، خواجہ صاحب وہ میری فقہ حنفی تے عمل کر دے نے اور وہ امام دے پیچھے سورت فاتحہ نہیں پڑھ دے۔ تے جے امام دے پیچھے سورت فاتحہ پڑھنا صحیح ہوندا تے جڑے غوث کتب ابدال نہیں پڑھ دے پھر اللہ انہاں نوں ولایت نہ دیندا، کیونکہ غوے کتب تے کام غلط کرے ہو سکدا، ہووے وقت دا مجدد تے کام غلط کرے ہو سکدا۔ تو آپ نے فرمایا خواجہ صاحب کثیر تعداد غوث کتب ابدال میرے مقلد نے فقہ حنفی تے عمل کر دے نے، لیکن امام دے پیچھے سورت فاتحہ نہیں پڑھ دے، تے جے وہ غلط ہوں دے نا تے پھر اللہ انہاں نوں ولایت عطا نہ فرماندا۔ خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ آپ نے فرمایا امام صاحب نے خواجہ صاحب تسی ایک حدیث پڑھیے، میرے نبی دیاں بڑیاں حدیثاں نے حضور علیہ السلام، پھر آپ نے حدیث سنائی، آپ فرماندے نے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، توجہ ہے ساڑھے بندے علمی گلاں سنن دی ہلے نہیں، یہ سننے نے تھوڑا ڈولٹ مکہ تے روڑا تے مائی وال ہوندا رہے تے اسی کناں دا سرور لے کے اٹھ جائیے، حالانکہ جتنی دیر دل دی طبق روشن نہ ہون انی دیر گل سمجھ آوندی نہیں۔ کہ میں حضور دے دین دا ادنا جا خادم ہاں تے میری ذمہ داری ہے تہاڈی اصلاح کرنا۔ اپنی توجہ ذرا میرے ول کریا جے مسئلہ سمجھیا جے۔ امام صاحب نے خواجہ صاحب نو حدیث سنائی، آپ نے فرمایا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تو مروی ہے، سنن ابن ماجہ 850 نمبر حدیث ہے، رسول اللہ نے فرمایا من کان لہو امام فقراءۃ الامام لہو قراءۃ۔ امام صاحب فرمایا خواجہ صاحب میرے نبی نے فرمایا جڑا امام دے پیچھے بندہ کھڑا ہوندا ہے نا، امام دی قرات کرنا انجیے جویں مقتدی دی قرات کرنا ہے، امام دی قرات کرنا مقتدی دی قرات کرنے نو کافی ہے۔ امام قرات کرے تو سمجھو مقتدی دی بھی قرات ہو گئی۔ جدوں آپ نے امام صاحب نے یہ حدیث سنائی تو خواجہ صاحب فرماندے نے مینوں سمجھ آ گئی، تو پھر میں پوچھیا حضور جڑی حدیث میں پڑھیے وہ سورت فاتحہ نہ پڑھیے تو نماز نہیں ہوندی، ہن دا کی مطلب ہے؟ تو امام صاحب نے فرمایا اس حدیث دا مطلب ہے وے بکلیاں بندہ نماز پڑھدا پیا ہوئے تو سورت فاتحہ نہ پڑھے ان دی نماز نہیں ہوندی، یا امام نماز پڑھاندا پیا ہوئے وہ سورت فاتحہ نہ پڑھے ان دی نماز نہیں ہوندی، ان دا مطلب اے وے بکلے بندے دے بارے وے کہ وہ حدیث امام دے بارے وے، مقتدی دے بارے وہ حدیث نہیں، مقتدی دے بارے اے حدیث ہے کہ رسول اللہ نے فرمایا امام دا قرآن پڑھنا سورت فاتحہ پڑھنا مقتدی واسطے کافی ہے۔ تو خواجہ صاحب فرماندے نے مینوں سمجھ آ گئی تو میں پھر اسی طرح فقہ حنفی تے عمل کرنا شروع کر دیتا جویں امام اعظم ابو حنیفہ نے سمجھایا ہے۔ توجہ ہے، میں جے سستی دی گل کیتی ہو امام ربانی مجدد الفسانی جنہ اپنے وقت دے اندر مجددیت دی شان بیان فرمائیے، جنہاں اللہ تعالیٰ نے مجدد بنایا ہے، جنہ دین دی تجدید فرمائیے، انہاں دے وی پیرو مرشد خواجہ محمد باقی باللہ رحمت اللہ علیہ اگر او حدیث پڑھن، اگر ایڈا چوٹی دا عالم دین تے اللہ تعالیٰ دا ولی حدیث پڑھے تو انہوں سمجھ نہ آوے تو امام صاحب آ کے حدیث سمجھان تے بیلیا آج دا تیرے میرے ورگا ان پڑھ تے جنہوں حدیث دی اصطلاحات دی کوئی نہیں پتا، اگر وہ حدیث پڑھ کے تے اپنے کولو مسئلے ثابت کرے تے صحیح ہو سکدے۔ ایڈا وڈا بندہ حدیث دے مسائل اخذ نہیں کر سکدا، بیلیا 3 منٹ قرآن سے تک نہیں پڑھنا ہوندا، اسی مجتہد والا عمل کس طرح کر سکنے ہیں؟ اللہ اکبر، گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ آج انٹرنیٹ ساڑا استاد ہے، یوٹیوب تے علماء پتہ نہیں کیڑے کیڑے بندے سن کے اسی اپنے رہنما تے مذہبی پیشوا منی بیٹھیاں۔ حضور علیہ السلام نے فرمایا ہے، ابو سالبہ خوشانی رحمت اللہ علیہ آپ اس حدیث پاک دے مروی نے نبی پاک علیہ السلام نے فرمایا، آخری جملہ ذرا غور کرے آجے، آمینہ دلال نے فرمایا، سنن ابن ماجہ حدیث نمبر 4014،
رسول اللہ نے فرمایا حتیٰ اذا رأیت شوحا مطاعا وہوا متبعا ودنیا مؤثرتا وعجاب کل ذی رأی براجہ ورأیت امر اللہ یدان لک بہ فعلیک خویصۃ نفسک ودع امر العوام فَإِنَّ مِن وَرَائِكُمْ أَيَّامَ الصَّبْرِ۔ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا قرب قیامت دے حالات بیان کر دے ہویا، آمینہ دے لال نے فرمایا اے میری امت جدوں ویکھو نا لوگ دنیا نو ترجیح دیندے نے، لوگ دنیا نو ترجیح دیندے نے، لوگ اپنی خواہشات تے عمل کردے نے، لوگ اپنی مرضی دا دین بیان کردے نے، لوگ اپنی رائے تے عمل کردے نے، تے آمینہ دے لال نے فرمایا اس وقت اپنے آپ نو بچا لیا جے، اس فتنے وچ نہ پڑ جایا جے۔ ملا علی قاری رحمت اللہ علیہ آپ نے مرقات المفاتی دے اندر اس دا مختصر جا بیان فرمایا، آپ نے فرمایا وَعِجَابَ كُلِّ ذِي رَأْجٍ بِرَاجِهِ، بندہ اپنی مرضی تی عمل کرے گا، اپنی رائے تی عمل کرے گا۔ تو امام صاحب فرماندے نے، امام اللہ قاری علی قاری رحمت اللہ علیہ آپ فرماندے نے نا مطلب ہے کہ بندہ آپ بذات خود قرآن و سنت تے اجماع دی روشنی دے اندر قرآن اور حدیث دے وچوں مسائل ثابت نہیں کر سکدا۔ توجہ ہے، ملا علی قاری رحمت اللہ علیہ فرما رہے نے معاملہ اس طرح دا آوے گا کہ بندے اندر اپنے قابلیت کوئی نہیں کہ قرآن پڑھ کے تو ان دی تشریح کرے، حدیث پڑھ کے تو ان دے اندر مسائل بیان کرے، اجماع امت دے وچوں مسائل اخذ کرے۔ آپ فرمایا بندے اپنے قابلیت بھی نہیں، تے جنہاں نو اللہ نے امام بنایا ہے اے انہاں دی تقلید بھی نہیں کردا، اے ان دے اتے عمل کردا ہے جو انہوں آپ نو سمجھ آؤندی ہے، جو ان اپنے آپ نو سمجھ آؤندی ہے۔ اے آندہ ہے میرا ذہن آندہ ہے با اے مسئلہ انج ہونا چاہیے ہے، میری عقل آندی ہے با اے حدیث دا مطلب اے ہونا چاہیے ہے۔ تے آمینہ دے لال نے فرمایا بندہ اونی دیر مومن نہیں ہو سکدا جنی دیر تک اپنی عقل نو رسول اللہ دی حدیث دے تابع نہ کرے۔ تے جدوں ساڈے اپنے اندر قابلیت نہیں بس حدیث جو مسئلے ثابت کر سکیے، اور جنہاں اللہ نے قابلیت عطا فرمائی ہے سی انہاں نو مننا بھی نہیں، تے پھر صرف بندہ گمراہ ہو سکتا ہے، راہ راستے نہیں جا سکتا۔ بندہ گمراہ ہو جاوے گا انہوں قرآن و حدیث دی سمجھ نہیں آوے گی، بندہ گمراہ ہو جاوے گا انہوں مسائل دی سمجھ نہیں آوے گی۔ ایکو ہی معاملے دے اندر نجات ہے کہ اسی ایمان دی سلامتی دے اندر ہے کہ داتا علی حجویری رحمت اللہ علیہ دے نقش قدم تے چل کے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ دی تشریحات دے مطابق قرآن و سنت عمل کرنا شروع کر دیئے، رب کعبہ دی قسمیں گمراہ ہون تو بھی بچ جاواں گے تے اللہ تعالیٰ دنیا و آخرت دے اندر ساڑی سلامتی بھی فرما لے گا۔ لہذا دوسرا جمعۃ المبارک جن تے موضوع بیان ہویا ہے اور ان دے آخر تے اے ہی دواں جمعہ دے خطبہ دا نچوڑ ہے کہ موبائل تو کسے نو سن کے تے انہوں فوراً 100% مان نہ لیا کرو، حدیث کوئی پڑھ کے تے ان دے اتے اپنی مرضی نال عمل کرنا شروع نہ کر دیتا کرو۔ کوئی حدیث سامنے آوے سمجھ نہ آوے علماء دے کول بیٹھو، انہوں کول بیٹھ کے اپنی اصلاح کرو۔ کوئی سوشل میڈیا تے کوئی جن تسی بڑا علمی کتابی سمجھ رہے ہو اس بندے دی تشریحات تواڈی سمجھ وچ نہ آ رہی ہون کہ علماء دے کول بیٹھو، علماء تانوں سمجھان گے، پھر تسی گمراہی تو بچ جاؤ گے۔ اگر تسی اے عمل نہ کیتا، اپنی مرضی دا دین بیان کیتا، اپنی مرضی دا دین تے عمل کیتا، اپنی مرضی دیاں تسی تشریحات قرآن و حدیث دیا کیتیاں، تو پھر وہ وقت دور نہیں، مرن تو پہلے گمراہ ہو جاؤ گے۔ گمراہی تو بچن واسطے ضروری ہے اللہ والیاں دے راستے تے لگ جاؤ، انشاءاللہ اللہ تعالیٰ دے فضل اور توفیق دے نال اللہ دنیا چ بھی ایمان دی سلامتی فرمائے گا، قبر چ بھی اللہ نجات عطا فرمائے گا۔